عزت کی جائے گی، والدین دے دوستاں دی عزت کی جائے گی، اللہ قبر وچ اودے درجات نو بلند فرما دین گے، نیکیاں عطا فرمان گے۔ میرے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انہاں والدین دا مقام بیان فرمایا۔ حضرت اسیر بن جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی کریم علیہ الصلوۃ والسلام دا صحابی بیان کردا ہے، میرے آقا نے فرمایا میری زندگی دے اندر ایک ایسا آدمی ہے جدا نام اویس کرنی ہے، اویس بن عامر، باپ دا نام عامر ہے، ساری زندگی نبی پاک نال ملاقات نہیں ہوئی، رحمت اللہ تعالی، اللہ اکبر، صحابی واسطے رضی اللہ تعالیٰ عنہ، انہیں صحابہ نو ویکھیا اس واسطے تابعی ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دا اے جناب مننے والا، والدین دا تابعدار، فرما بردار، آقا فرماندے نے جس دے دورہ خلافت دے اندر آئے او دے کولو دعا کروائے، اللہ پاک نے انہوں مستجاب الدعوات بنا دیتا ہے، اللہ اکبر۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت، توجہ میری طرف رکھو یار، میری طرف دیکھو، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو اویس کرنی آئے، کرن قبیلہ یمن دی طرف ایک قافلہ چلے آئے اور امدادی وفد مکے دے اندر پہنچے آئے، امیر المومنین عمر بن خطاب دا دور خلافت رضی اللہ تعالیٰ عنہ، میرے آقا علیہ السلام دے صحابی نو پتہ چلے آئے یمن وچوں ایک قافلہ ہے، جلدی نال قافلے دے قریب پہنچے نے، کہندے نے تواڈے وچوں ایک بندہ ہے جدا نام اویس بن عامر ہے، کہنے لگے جناب میرا نام اویس بن عامر ہے، کہنے لگے کھڑے ہو جاؤ، او کھڑے ہو گئے، اللہ اکبر کبیرہ، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میرے محبوب نبی نے فرمایا کہ تو اپنی ماں دا بڑا ہی فرما بردار ہے، اے اویس بن عامر، اللہ نے تینوں مستجاب الدعوات بنایا ہے، بات بڑی توجہ طلب ہے، سنیا جے ذرا دھیان دے نال، انہاں دے جسم تے پھل بیری دے ابرس تے نشان موجود سن، حضرت اویس کرنی نے دعا کیتی عرشاں والیا میں اپنی ماں نال نیکیاں کرنا، ماں دی تابعداری کرنا، اللہ میری یہ پھل بیری دی بیماری نو دور کر دے، ایک درہم دے برابر بیماری رہ گئی، ساری بیماری ختم ہو گئی، حضرت اویس بن کرنی نو پوچھیا، اویس بن عامر نو پوچھیا حضرت عمر بن خطاب نے کیا تیرے درہم دے برابر نشان موجود ہے؟ انہوں نے کہا ہاں ساری بیماری دور ہو گئی ہے لیکن تھوڑا جا نشان موجود ہے، کہنے لگے کھڑے ہو جاؤ، کھڑے ہوئے نے، اور تو اپنی ماں دا بڑا ہی فرما بردار ہے، کہنے لگے اللہ دی توفیق دے نال، اور میرے تواڈے آقا نے فرمایا اگر اویس بن عامر قسم چک کے کہیں نا اللہ دی قسم ہے کام ضرور ہوئے گا، میرے آقا نے فرمایا اللہ پاک اویس بن عامر اویس کرنی دی قسم نو پوریا کر دندے ہوندے سن، یعنی اللہ تے انہاں مان سی، مستجاب الدعوات سن، کہنے لگے اویس بن عامر کھڑے ہو جاؤ، میرے واسطے دعا کرو، اللہ دے نبی کولوں میں سنیا جیڑا بندہ او دے کول دعا کروائے گا اللہ او دے تے رحمتاں فرمان گے، اویس بن عامر نے ہاتھ اٹھائے نے، امیر المومنین سامنے ادنا اللہ واسطے دعا کر رہے ہیں، اے امیر المومنین عمر بن خطاب جو تاریاں خواہشات نے اللہ اپنی رحمت دے نال پوریاں فرمان، مستجاب الدعوات کنو بنایا اللہ نے، اویس بن عامر اویس کرنی نو بنایا رحمت اللہ تعالی، وجہ کیا ہے، سبب کیا ہے، والدین دی والدہ دی خدمت کرنے والا، ساری زندگی نبی پاک نال ملاقات نہیں ہوئی، آئے نے ماں بیمار پھر واپس چلے گئے، نبی پاک علیہ السلام نال ملاقات نہ ہو سکی، میرے دوستوں میں دسنا ہے چاہنا میں جنہ اسلاف تے متعلق پڑھے ہیں انہاں وچوں امام احمد بن حنبل رحمہ اللہ بیان کر دینے رات دا وقت ہوندا میں تہجد دا وقت ہوندا میں اٹھ کے اللہ کولوں استغفار کردا تے میں 6 بندیاں دا نام لے کے دعا کردا، اور 6 بندیاں وچوں ایک ایسا بندہ جدا نام امام شافعی رحمت اللہ علیہ، میں انہاں واسطے بھی اللہ کولوں درجات دیاں دعاواں کردا، رحمت دیاں دعاواں کردا، والدین ایسی عظیم نعمت نے، اے کہنا اے میری والدہ دی دعا ہے، نہ میرے بھائی والدہ دے پیراں تھلے اگر اللہ نے جنت رکھی ہے، الوالد وسط ابواب الجنہ، میں حدیث اندر پڑھیا ہے مین گیٹ مرکزی گیٹ جڑا ہے جنت دا اللہ نے بنایا تے باپ نو بنایا، سبحان اللہ، اس واسطے جتھے ماں دی تابعداری ہے اوتھے باپ دی تابعداری بھی ضرور ہے، اس واسطے کسے اہل دل نے بڑی پیاری گل کیتی اور نقشہ بڑا زبردست کھچیا، سبحان اللہ، فرماندے نے لوڑ تینوں بندیا جے سکھ چین دی، شاید کسی نو سمجھ آ جائے تو کہہ دو سبحان اللہ،
لوڑ تینوں بندے آج سکھ چین دی کریا کر خدمت والدین دی جنہ دے آنے اللہ کرن دی توفیق عطا فرمائے جنہ دے ٹر گئے اللہ انہاں واسطے دعاواں کرن دی توفیق نصیب فرمائے لوڑ تینوں بندے آج سکھ چین دی کریا کر خدمت والدین دی کر والدین دے آرام دا خیال جناب تینوں پالے اے مشقتاں دے نال کر والدین دے آرام دا خیال جناب تینوں پالے اے مشقتاں دے نال دیتا اے پیار نالے کیتی اے سنبھال دیتا اے پیار نالے کیتی اے سنبھال جناب تینوں دسی جاچ رہن سین دی جناب تینوں دسی جاچ رہن سین دی لوڑ تینوں بندے آج سکھ چین دی کریا کر خدمت والدین دی سوچ جدو ہاتھ نہیں ہلاون جوگا سے آج کہنا میں انجام میں انجام میں فلاں میں انجام میں جناب میرے ورگا شیر ببر کوئی نہیں میرے ورگا جناب مالدار کوئی نہیں میرے ورگا فلاں کوئی نہیں میرے والا حسن و جمال والا کوئی نہیں اللہ اللہ کدی اس چوک چ کھڑا ہے کدی اس چوک چ کھڑا ہے اپنی اوقات یاد کر تو ہے کی سے اللہ اکبر وقت اجازت نہیں دے رہا مختلف جملے اور مختصر بات نو کردا جاواں اللہ اکبر سوچ جدوں بندیا سوچ جدوں ہاتھ نہیں ہلاون جوگا سے منہ وچوں کچھ نہیں پان جوگا سے منہ وچ کچھ پان جوگا سے لوڑ تینوں والدین دے سہارے لین دی لوڑ تینوں بندے آج سکھ چین دی کریا کر خدمت والدین دی او والدین نے تینوں مشقتاں دے نال پالیا محنتاں دے نال پالیا انہاں دی نال نیکی کریا کر احسان کریا کر حل جزاء الاحسان الا الاحسان احسان دا بدلہ احسان جے قرآن نے کہ آئے ماں پیاں دی خدمت کرو گے تواڈی خدمت ہوئے گی ماں باپ دی خدمت نہیں کرو گے رب کریم دی قسم اٹھا کے گئی نام بندہ سوچ لوے میری اولاد بھی میری خدمت نہیں کرے گی ماں بوڑھی ہے اف نہیں کہنا ماں بوڑھی ہے جھڑکنا نہیں باپ بوڑھا ہے او دے اگے اف تک بھی نہیں کہنا زبان نو بند کر لینا ہے زبان نو سی لینا ہے اللہ اللہ کیونکہ بوڑھا بندہ جدو ہو جاندا ہے او دیاں عادتاں بچیاں جیسیاں ہو جاندیاں نے اللہ اکبر میں ضرورت محسوس کی تھی کہ آج میں اس خطبہ جمعے دے اندر میں والدین دے حق نو ہی بیان کراں کیونکہ اللہ دا قرآن اعلان کر رہا ہے جنہاں نے ماپیاں دیاں خدمتاں کیتیاں نے اللہ پاک نے انہاں نو بیت اللہ دا امام بنا دیتا ہے سبحان اللہ شیخ عبد الرحمان السدیس اللہ اللہ حافظہ اللہ تعالی ایک گھر دے اندر مہمان آئے نے میں پڑھ رہا سا گھر دے اندر مہمان آئے نے جنہاں نے جناب کسے چیز دے اندر مٹی پائی ہے سٹی ہے مٹی مہمانہ دے اوپر مٹی پیندی ہے تے ماں نے گلا نہیں کیتا گالی نہیں کڈی مندا نہیں بولیا ماں دی او پترا جا اللہ تینوں بیت اللہ دا امام ہی بنا دے وے اللہ اللہ شیخ صاحب فرماندے نے اپنی زبانی خود بیان کر دے نے میں بیت اللہ دا امام جدوں نہیں سا بنیا او کائنات دے لوگو سنو ذرا امام اجے بھی موجود اللہ زندگی برکتاں عطا فرمان او امام عبد الرحمان السدیس حافظہ اللہ تعالی بیت اللہ دے امام نہیں سن بنے اللہ اللہ بڑے غریب گھرانے نال تعلق سی اج ایسیاں یونیورسٹیاں ایسیاں مساجد جڑیاں سعودی عرب دے اندر کویت دے اندر موجود نے جنہاں دا نام رکھیا گیا تے شیخ عبد الرحمان السدیس رکھیا گیا ہے مقام کیویں ملیا جدوں پڑھدے نے ایمان تازہ ہو جاندا ہے میں بھی سناواں واہ واہ والدین دی عظمت دے اندر اللہ اعلان فرما رہے نے امام کھڑا ہوندا ہے کیا پروٹوکول ہے امام آندا ہے تے کیا پروٹوکول ہے سبحان اللہ ادھر بھی جناب شرتے کھڑے نے ادھر بھی شرتے کھڑے نے درمیان وچ امام آ رہے ہیں کنا حسن ہے کنی خوبصورتی ہے وجہ کیا ہے پڑھ دینے پوری دنیا دے اندر آواز چل رہی ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ
وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ اللہ پاک سن والدین دا احترام کرن دی توفیق نصیب فرمائے۔ بڑیاں عزتاں ملدیاں نے، عمر چ برکتاں، رزق چ برکتاں۔ اللہ بری موت کو محفوظ کر لیندے نے۔ اللہ مینوں تے انہوں کتاب و سنت دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ جب تک زندگی ہے اللہ والدین دی خدمت کرن دی توفیق نصیب فرمائے۔ فوت ہو گئے نے تے دعاواں کرن دی، دعاواں انہاں واسطے کثرت نال کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔